السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام میرے اہل اسلام مسلمان بہن بھائیوں کو ربیع الاول کا دن بہت بہت ہی مبارک ہو، اور اس حوالے سے بہت ہی پیارا کلام: میلاد دا چن چڑھیا چن چڑھیا میلاد دا چن چڑھیا، میلاد دا چن چڑھیا چن چڑھیا میلاد دا چن چڑھیا، ہویا جگمگے سنسار آقا آ گئے نے آ گئے نے آقا آ گئے نے آقا آ گئے نے آ گئے نے آقا آ گئے نے، سونی دھرتی نوری اجالا چارے پاسے چھایا، سونی دھرتی نوری اجالا چارے پاسے چھایا، دو جگ دے لئی رحمت بن کے دو جگ دے لئی رحمت بن کے کملی والا آیا، میلاد دا چن چڑھیا چن چڑھیا میلاد دا چن چڑھیا، ہویا جگمگے سنسار آقا آ گئے نے آ گئے نے آقا آ گئے نے، سونے سونے نین نشیلے موڈے کمبل کالا، سونے سونے نین نشیلے موڈے کمبل کالا، رل مل سارے جشن منائیے رل مل سارے جشن منائیے، آیا کملی والا سونا آ گیا سونا آ گیا سونا آ گیا ہو سونا آ گیا، عربی سلطان آیا عربی سلطان آیا، اچھے آتے نیوے آدے سونا پر مٹانا آیا، زلف دے ہر ہر کنڈلے اتے عاشق دا دل ڈولے، زلف دے ہر ہر کنڈلے اتے عاشق دا دل ڈولے، صورت تیری ویکھ کے آقا صورت تیری ویکھ کے آقا کافر کلمہ بولے، میلاد دا چن چڑھیا میلاد دا چن چڑھیا، ہویا جگمگے سنسار آقا آ گئے نے آ گئے نے آقا آ گئے نے آقا آ گئے نے آ گئے نے۔